تے اے بیڑی بڈن پوے دا دے بہاول حق تے بیڑا یا معین الدین چشتی لگا دے پار لائے 11ویں والے دا نام تے ڈبی تر جائے گی. ہاں اے ڈبیاں تراون والا کون؟ کشتیاں دا بڈاونا تے تراونا اے کون مالک ہے؟ تے اتھے ویکھیا نہیں جو اللہ دا پاک پیغمبر کشتی دے اندر بہندا ہے تا کشتی بولو بڈ دیئے کہ اللہ دا پیغمبر کشتی تو ہٹ ونجے تا کشتی تر دیئے. اللہ پاک نے ثابت کر دیتا ہے کہ بیڑیاں تے کشتیاں دا تراونا تے بڈاونا اے مالک کون ہے؟ اتن نبی دے اختیار دے اندر بھی کوئی نہیں تے دعا کون ہو سکتا ہے کشتیاں دے ڈباون تے تراون والا؟ بہرحال نتیجہ پیا نکلدا ہے اللہ دے پاک پیغمبر نے حکم بندھیریاں دے اندر اللہ فرماندے نادا فی الظلمات اللہ الہ الا انت. اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں. توجہ ہوئی توجہ کرائے اللہ الہ